اسی تے کہنا لے ذرا ویکھتے صحیح نہ میرے امام علی مقام بھی موجود نے، جناب حسن مجتبی بھی لین دے اندر موجود نے، اس لین دے اندر جناب عبداللہ بن عمر بھی موجود نے، اس لین دے اندر سرکار دے اور صحابی بھی موجود نے۔ جناب عمر بن خطاب اور مال غنیمت تقسیم کر دے پے نے، مال غنیمت تقسیم کردیاں آپ دا پتر آ گیا، آپ نے اپنے پتر نو 500 درہم دیتے نے جناب عبداللہ بن عمر نو، جناب عمر نے اپنے پتر عبداللہ نو 500 درہم دیتے نے۔ اس تو بعد علی دا پتر حسن آیا ہے، جناب عمر نے اپنے پتر نو 500 دیتے نے، حسن نو 1000 درہم دیتے نے۔ اس تو بعد جناب حسین آئے نے، انہاں نو بھی 1000 درہم دیتے نے۔ ویکھی آپس دے اندر پیار کتنا کرن والے نے، سرکار دی آل دے نال محبتاں کتنیاں کرن والے نے۔ انہاں نو 1000 اپنے پتر نو 500 تے جناب والا اپنا پتر بولے آئے، بول کے کہندا واہ واہ تسی میرے والد ہو، میں بادشاہ دا پتر ہاں، تسی امیر المؤمنین ہو، میں امیر المؤمنین دا صاحبزادہ ہاں، میں اس حوالے دے نال بھی میرا مقام اونچا ہے بابا۔ اس تو بعد میری عمر بھی زیادہ ہے، میں غزوات دے اندر شریک بھی زیادہ ہونا وا بابا، اس واسطے مینوں بھی زیادہ دینے چاہیے سی، اگر اونا تو زیادہ نہیں بھی دیندے، اونا جتنے تے دے بوا اونا نو 1000 مینوں 500 دیتا ہے۔ جناب عمر بن خطاب بولے۔ بہرحال جڑی آیت کریمہ میں تلاوت کرنا شرف حاصل ہویا ہے، اللہ وحدہ لا شریک نے فرمایا یا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین۔ اللہ نے فرمایا اے میرے یار، اے میرے نبی، اے میرے رسول، تواڈے واسطے اللہ کافی ہے، اللہ تو بعد تواڈے واسطے تواڈی اتباع کرن والے، اطاعت کرن والے، پیروی کرن والے مومن کافی نے۔ کہیے نا سبحان اللہ، مومن تواڈے واسطے کافی نے۔ پچھلے جمعے تے میں عرض کیتا سی کہ جدو جناب عمر بن خطاب ایمان لے کے آئے، اس تو پہلا علل اعلان عبادت نہیں سی ہوندی، چھپ چھپا کے عبادت ہوندی سی، لیکن جدو جناب عمر بن خطاب نے ایمان لے آندا، اسلام قبول کیتا، تے ادو آپ نے سوال کیتا یا رسول اللہ ساڈا دین سچا ہے؟ سرکار نے فرمایا سچا ہے، اسلام سچا ہے، اسلام سچا ہے۔ سرکار تسی سچے رسول بن کے آئے ہو؟ ہاں میں اللہ دا سچا رسول بن کے آیا، اللہ دا قرآن سچا ہے، اے عمر سچا ہے۔ جناب عمر عرض کردے نے سونے وہ جھوٹے ہو کے علل اعلان کرن تے اسی سچے ہو کے چھپ دے رویے، وہ جھوٹے ہو کے علل اعلان اسی سچے ہو کے چھپ دے رویے۔ جناب عمر نے پھر اعلان کیتا، اعلان فرمایا اور ہاتھ دے اندر ننگی تلوار ہے، اللہ اکبر، آئیے نا حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم دے غلامو۔ جناب عمر بن خطاب نے ایمان لے آندا ہے تے مکے دیاں گلیاں دے اندر نالے ننگی تلوار لہراندے نے، نالے فرماندے نے، اعلان کردے نے ہے کوئی جڑا اپنی اولاد نو یتیم کرنا چاہندا ہے، جڑا اپنی عورت نو بیوہ کرنا چاہندا ہے میرے سامنے آوے، جڑا اپنا سر تن تو جدا کروانا چاہندا ہے میرے سامنے آوے۔ آسے پاسے لوگ اکٹھے ہوئے نے، آندے نے عمر وجہ کی بنیاں کی ہو گیا، کنج دیاں گلاں پیا کرنا ہے۔ جناب عمر کہندے نے او لوگوں میں اللہ تے بھی ایمان لے آندا ہے، میں رب دے سونے رسول تے بھی ایمان لے کے آ گیا ہاں، میں اللہ دے یار نو من لے آئے۔ اے عمر ہن کرنا کیا، آندا کی ہے؟ جناب عمر کہندے نے اگے لوگ کی اللہ اللہ کیتی جاندی آئی، اگے چھپ چھپا کے عبادت کیتی جاندی آئی، لیکن ہن عمر ایمان لے کے آ گیا ہے، آج تو بعد سرے عام عبادت ہوئے گی، آج تو بعد کعبے دے اندر عبادتاں کیتیاں جان گیاں۔ کسے دے اندر ہمت ہے تے آوے عمر نو روک کے تے بخاوے، آوے تے سینہ عمر نو روک کے تے بخاوے۔ اللہ اکبر کبیرہ۔ ہر پاسے پھر میرا وجدان کہندا ہے دوسرے منے تے ماتم ہوئے ہونے نے، دوسرے منے نے تے جناب والا، دوسرے منے تے شکوے تے شکایتاں تے ماتم تے والا نو نوچیا گیا ہونا ہے، شیطان دے گھر ماتم ہویا ہے، لیکن ہر منے مومن تے مسلمان تے اے ہو کہندے ہونے نے جو مانگی تھی نبی سرور دعاؤں کا جواب آیا، جو مانگی تھی نبی سرور دعاؤں کا جواب آیا، عمر ابن خطاب آیا، عمر ابن خطاب آیا، عمر ابن خطاب آیا، کہیے عمر ابن خطاب
عذاب آیا جدو جناب عمر نے اس طرح جناب والا اسلام دا ساتھ دیتا ہے نا ادھروں اے اللہ دا قرآن نازل ہویا ہے اللہ وحدہ لا شریک نے فرمایا یا ایوہ النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین اللہ نے فرمایا سونیا تیرے واسطے تیرا اللہ کافی ہے یا او کافی ہے جن نے مکے دے اندر تلوار لہرا کے کفار نو للکاریا ہے اللہ کافی ہے یا او کافی ہے جن نے تلوار لہرا کے کفار نو للکاریا ہے. یہ گل میں نہیں پہ آندا کہ جناب عمر دی شان دے اندر آیت آئی میں نہیں پہ آندا بلکہ کون آندا ہے سرکار دے آل دا ایک فرد آندا ہے سرکار دے گھرانے دا ایک اور فرد بھی عام نہیں بلکہ او فرد کہ اج کل تو تے میں اپنے بھائی واسطے دعا کرنے ہیں یا اللہ میرے بھائی نو گڈی دے یا اللہ میرے بھائی نو صحت دے یا اللہ میرے بھائی نو مال دے ہیں جی اے دعاواں کرنے ہیں سرکار دی آل دا او فرد سرکار دے سکے چچا دا بیٹا جناب حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ جنہ دے بارے کملی والے نے دعا فرمائی ہے اللہ اس میرے بھائی نو قرآن دا علم عطا فرما دے اے اللہ میرے بھائی عبداللہ نو قرآن دا علم عطا فرما دے جناب عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما آپ جناب والا سرکار دے چچا زاد بھائی نے کملی والے دے چچا دے بیٹے نے آپ اس گل نو روایت کر دینے آپ کوئی عام بندے نہیں جنہ دے بارے کملی والے دعا کر دینے پھر دعا بھی قبول انجوئی ہے سرکار نے دعا کی تھی اللہ میرے بھائی نو قرآن دا علم عطا فرما دے انج دا پھر اللہ رب کائنات نے قرآن دا علم عطا فرمایا ہے کہ تاریخ دے اندر سب تو پہلا قرآن دا مفسر عبداللہ ابن عباس ہے سب تو پہلی تفسیر جناب عبداللہ ابن عباس نے فرمائی ہے اے جناب والا اس گل نو اس آیت کریمہ دی تفسیر دے اندر جناب عبداللہ ابن عباس فرما دینے لوگو اللہ جندے والے اشارہ پیا کردہ ہے سونے تیرے واسطے میں بھی کافی ہوں تیرے واسطے مومن بھی کافی نے اس مومن تو مراد میں نہیں پیاندہ سرکار دے آل دے فرد نے آکھیا ہے عبداللہ ابن عباس نے آکھیا ہے اس مومن تو مراد عمر بن خطاب دی ذات پاکے جناب عمر دی ذات پاکے ہیں جی انہاں دے آپس چو بڑے پیار آئے بڑیاں محبتاں آئیاں جناب عمر بن خطاب جدو آئے تو پھر مزید روشنیاں پھیل گئیاں ہر پاسے اسلام دا ہر پاسے جناب ڈنکا وجن لگ پیا سکہ بیٹھ گیا لجپال نبی علیہ السلام اس تو بعد کئی فتوحات ہوئیاں بہرحال میں عرض کرنا چاہنا جڑا اے تاثر قائم کیتا جاندہ ہے انہاں دی آپس چو کوئی دشمنی آئیاں آپس چو ناراضگی آئیاں جناب عمر بن خطاب دے بارے طرح طرح دیاں گلاں سنن نو ملدیاں نے جو کہ سراسر جھوٹیاں نے معاذ اللہ انہاں نے آگ لگائی حضرت سیدہ طیبہ طاہرہ سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہ آپ دے گھر نو ٹھڈے مارے معاذ اللہ ساریاں گلاں جھوٹیاں نے میں نہ تواڈے ساریاں گلاں ایک پاسے تواڈیاں ساریاں گلاں ایک پاسے ایک گل کدی سوچیا کر تو جتنے مرضی تانے دے لے جتنے مرضی تنزیہ کر لے لیکن اے یاد رکھیں جتھے جنابی عمر ستے پے نے اوتھے تیرے تانے نہیں پہنچ دے اوتھے پڑھیا مومناں دا درود پہنچدا ہے اوتھے پڑھیا مومناں دا درود پہنچدا ہے جناب عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ نو سرکار دی آل نال کتنی محبت ہے کیونکہ سرکار دی آل ہے ہی شان علی کملی والے دی آل ہے ہی شان علی ہے ہی مہنی مقام آلے الحمدللہ تعالیٰ سنیا دا تے عقیدہ ہے اسی تے ایمان تے عقیدہ رکھنا لیا سرکار دی آل نو اللہ نے بڑا مقام عطا فرمایا ہے دنیا دے اندر بڑے بڑے گھرانے نے بڑے بڑے عالی شان گھرانے نے لیکن میں کہنا سارے گھرانے ایک پاسے نے اللہ نے جڑا شان رجبال نبی دے گھرانے نو عطا فرمایا ہے کملی والے دے گھرانے نو عطا فرمایا ہے کسے نو عطا ہی کونی فرمایا جدو جناب والا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم آپ دے سگے بیٹے حضرت ابراہیم رضی اللہ تعالیٰ عنہ آپ دا وصال با کمال ہویا ہے نا آپ دا ظاہری وصال ہویا ہے نا لوگاں نے گلاں کرنیاں شروع کر دتیاں نے لوگیاں دے نے محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم آپ دا پتر فوت ہو گیا ہے آپ دی نسل معاذ اللہ ختم ہو گئی ہے پترہ جو نسل چل دی ہے آپ دا پتر تے فوت ہو گیا ہے اس تو بعد جناب والا جدو اللہ دے نبی
اے مسلماناں دے نبی جدو جان گے انہاں دے نال انہاں دا دین بھی چلا جائے گا، انہاں دا دین مک جائے گا، انہاں دا نام و نشان مک جائے گا۔ اس تو بعد انہاں دیاں گلاں نہیں ہون گیاں، اس تو بعد انہاں دا تذکرہ نہیں ہوئے گا۔ جدو لوگاں نے گلاں کرنیاں شروع کیتیاں نے نا، ادھر کملی والے دے دل تے دکھ ہے، آپ دے صاحبزادے دا وصال ہویا ہے، ادھر پتر دے جان دا دکھ ہے، ادھر لوگاں دیاں گلاں نے، لیکن اللہ دے نبی خاموش نے۔ لیکن جدو پروردگار نے اپنے یار نو پریشان ویکھیا ہے نا، اللہ وحدہ لا شریک نے فرمایا سونیا آدم دے بارے لوکی گلاں کردے نے، جواب آدم آپ دیندے نے، نو دے بارے گلاں جواب نو آپ دیندے نے، جناب ابراہیم دے بارے گلاں جواب ابراہیم آپ دیندے نے، یوسف دے بارے گلاں جواب یوسف آپ دیندے نے، موسیٰ دے بارے گلاں جواب موسیٰ آپ دیندے نے۔ لیکن تو میرا یار ہے، تو میرا نبی بھی ہے، نالے تو میرا حبیب بھی ہے، سونیا ساریاں نے جواب آپ دیتے نے، لیکن تیرے بارے بکواس کر دینے، سونیا جواب تو نہیں میں پروردگار نے آپ دینا ہے، جواب میں دینا ہے۔ اللہ دا قرآن اعلان کردہ ہے، پھر اس مقام تے پروردگار نے فرمایا سونیا اِنَّا الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ۔ اللہ وحدہ لا شریک نے فرمایا، او پروردگار نے فرمایا سونیا پریشان ہون دی لوڑ نہیں، گھبران دی لوڑ نہیں، سونیا پریشان نہیں ہونا، انہاں مک جانا ہے، انہاں تباہ و برباد ہو جانا ہے۔ سونیا اسی تینوں ہر قسم دا خیر دے چھڑے آئے، ہر قسم دی بلائی دے چھڑی ہے، سارے خیر ساریاں بلائیاں ہر شے دیاں کنجیاں دا سارے خزانیاں دیاں چابیاں تیرے ہاتھ دے چھڑیاں نے، انہاں دی کی اوقات ہے، سونیا تو قربانی کر تے موجہ مار، فصلی لربک وانحر ان شانئک هو الابتر۔ اللہ نے فرمایا سونیا ابو جہل دا نام بھی مٹ جانا ہے، عتبہ تے شیبہ دیاں گلاں بھی مٹ جانیاں نے، اے جناب والا انہاں ساریاں دیاں گلاں ابو لہب دیاں گلاں انہاں دیاں مٹ جانیاں نے۔ سونیا تسی ابتر نہیں ہوئے بلکہ تواڈے دشمن ابتر ہو گئے نے، تواڈے دشمن ابتر ہون، تواڈے دشمناں دیاں نسلاں مکن، تواڈیاں کیوں مکن؟ اج کل کوئی بندہ کسی دے بارے گل کرے نا تے او دے نال پیار کرن والا آندا ہے اونوں کیوں پیانا تو انجو تو انجو۔ اللہ وحدہ لا شریک نے پھر ایتھے اپنے محبوب دے نال پیار دی انتہا فرمائی ہے۔ اللہ نے فرمایا میرے یار دے بارے آندے ہو کہ انہاں دی معاذ اللہ نسل ختم ہو گئی، ابتر ہو گئے، میرا یار ابتر نہیں ہویا، سونیا تیرے دشمن ابتر ہو گئے نے، دشمن ابتر ہو گئے نے۔ اللہ وحدہ لا شریک نے فرمایا سونیا اے آندے نے تواڈا بیٹا دنیا تو چلا گیا ہے لیکن اے نہیں جان دے سونیا تواڈا بیٹا ابراہیم گیا ہے، لیکن میں تانوں بیٹی فاطمہ عطا فرماواں گا، تانوں سونی بیٹی فاطمہ دیواں گا۔ سونیا انہاں دیاں نسلاں پتراں چو چل کے بھی مک جان گیاں، تواڈی دی جو انج دی نسل چلاواں گا، قیامت آ جائے گی، سید اجے بھی موجود ہون گے، قیامت تک تواڈی نسل چلے گی، تواڈی نسل چلدی رہ جائے گی۔ پھر سرکار دی آل دیاں شاناں تاں ہی تے اسی پیار کرن والے ہاں، سرکار دے آل دے ہر فرد دے نال پیار کرن والے ہاں، محبت کرن والے ہاں۔ ساڈے امام اہل سنت مجدد دین و ملت شاہ امام احمد رضا خان فاضل بریلوی بولے، آپ فرماتے نے تو تے کہنے مینوں علی نال پیار ہے، تو تے کہنے مینوں حسین تے حسن نال پیار ہے، تو کہنے مینوں مولا اکبر دے نال پیار ہے، مینوں امام زین العابدین دے نال پیار ہے، تو کہنے مینوں امام باقر دے نال پیار ہے، تو کہنے مینوں امام جعفر صادق دے نال پیار ہے۔ آنا ذرا ساڈے کولوں سن، ساڈے امام فرماندے نے اسی کی کہنے ہاں، اسی کہنے ہاں تیری نسل پاک میں ہے اے بچہ بچہ نور کا، تیری نسل پاک میں ہے کہ یہ بچہ بچہ ہر ویلے چپ
کر کے بہنا یہ بھی کوئی گال کو نہیں ہوندی کدی کدی تے بولنا چاہیے ہے جی کچھ بھی نہیں ہوندا بالکل بالکل کچھ نہیں ہوندا اے زباناں ربیاں تاں نے کہ سرکار دے گھرانے دیاں گلاں کرو نعتاں پڑھو پھر انہاں زباناں نو ہلانا ہے کچھ بھی نہیں ہونا کہنا ہے کہ تیری نسل پاک میں ہے بچا بچا کہیں کہیں تیری نسل پاک میں ہے اے بچا بچا نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا تو ہے عین نور تیرا سب میں اپنے کولوں نہیں پہ آندا پڑھ دے صحیح نظر سیدہ کائنات دیاں جناب سیدہ فاطمہ دیاں شاناں پڑھنا تینوں پتہ چلے گا کدے بھی جڑا عورتاں نو ہر مہینے خون آندا ہے جناب فاطمہ نو نہیں سی آندا سوال پیدا ہوندا ہے اس خون دے نال ہی بچہ پیٹ دے اندر پلدا ہے اے خون بچے دی خوراک بندا ہے جدوں آپ نو آندا ہی نہیں پھر آپ دے بچے کتھے پلدے رہنے ایندا جواب ہی بندا ہے تیری نسل پاک میں ہے بچا بچا نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور ہاں جناب والا جدو بچہ پیدا ہو جانا ہے جدو تک خون رک نہ جائے ادو تک عورت نمازاں نہیں پڑھ سکتی ادو تک عورت روزے نہیں رکھ سکتی عبادت نہیں کر سکتی لیکن ویکھو تے صحیح نا ادھر جناب حسین آئے نے ادھر فاطمہ مصلا پا کے اللہ دی نماز پڑھدیاں پیاں نے نماز پڑھدیاں پیاں نے پوچھیا جائے نہیں فاطمہ تیری دماغ اللہ تے اس الے ویلا تے نہ پاکی دا ہوندا ہے ایتھے تے نماز نہیں پڑھی جاندی نی فاطمہ وجہ کی ہے جناب فاطمہ کہندیاں ہون گیاں او جھلیا میری جناب فاطمہ کہندیاں ہون گیاں میری نسل پاک میں ہے بچا بچا کا تو ہے عین نور تیرا سب آکے 12 امام نے میں کیا 12 امام ہی سر متھے تے نے لیکن انصاف پہ کرنا تو آنے 12 امام نے 12 دے 12 جناب امام علی مقام امام حسین دی نسل جو گننا ہے میں کہنا حسین دی نسل بھی امام ہے جناب مولا حسن دی نسل بھی امام ہے ساڑھے واسطے حسن دی نسل بھی امام حسین دی نسل بھی امام ہے اسی سارے انو منن والے ہاں سب نو مننے تے کہنے تیری نسل پاک میں ہے بچہ بچہ اللہ اکبر سرکار دی آل دی نسل دا تے بچہ بچہ نور ہے جی انہاں دیاں شاناں انہاں دے مقام انہاں دے مرتبے جنہاں صحابہ دے سامنے سرکار نے بیان کیتے نے انہاں صحابہ نے پھر کنہ کو انہاں نال پیار کیتا ہوئے گا انہوں نے کتنی محبتاں کیتیاں ہون گیاں میں آنا اسی 14-1500 سالاں تو بعد سن سنا کے پڑھ پڑھا کے اسی انہاں پیار کرنے ہاں یارو جنہاں دے سامنے اے ایت جڑی میں تہانوں سنائی ہے جنہاں دے سامنے نازل ہوئی ہونی ہے انہاں کنہ منیا ہونا ہے تے اے سنان والا میں ہاں میرا استاد ہوئے گا کوئی مفتی ہوئے گا کوئی پیر ہوئے گا میرے جا نکمہ گناہگار بندہ اے سنان والا میں ہاں سن کے سکون آ گیا ہے تو جتھے سرکار دی آل دیاں شانہ کملی والے آپ سنان دے ہون گے اتھے کتنا ماحول ہونا ہے پھر اتھے کتنا سکون ہونا ہے اتھے کتنا سرور ہونا ہے اللہ اکبر انہاں دیاں بڑیاں شانہ نے تے صحابہ نے انہاں نال پیار کیتا ہے انہاں نے نال محبتاں کیتیاں نے باقی ساریاں گلاں ایک منے ہیں جی ایک منے ایک غزوہ فتح ہویا ایران فتح ہویا تے سرکار دی جناب عمر بن خطاب آپ دا دور خلافت ہے آپ دا دور خلافت ہے اور 1.5 سالہ مال غنیمت آ گیا مسجد نبوی دے اندر سرکار موجود نے جناب عمر بن خطاب شام دا ویلا ہویا نا تے آپ نے وہ تقسیم کرنا شروع کیتا ایک اور دو واقعے میں ملا کے عرض کر رہے ہیں
آپ نے ایک کسی اور غزوے تے مال غنیمت تقسیم کرنا شروع کیتا تے لمبی لین لگی ہے، اس لین دے اندر سرکار دے صحابی بھی موجود نے تے کملی والے دے گھرانے والے بھی موجود نے۔ اس لین دے اندر جناب حضرت عمر بن خطاب آپ دا پتر حضرت عبداللہ بھی موجود نے، جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما آپ صحابی رسول نے، آپ بھی موجود نے۔ اس لین دے اندر مولا علی المرتضیٰ شیر خدا آپ دے صاحبزادے حضرت حسن مجتبیٰ بھی موجود نے۔ اس لین دے اندر حضرت امام علی مقام امام حسین بھی موجود نے۔ ہن پیار ویکھو، محبت ویکھو، انہاں لوگاں دیاں گلاں تے انہاں دے عقیدے انہاں دے گھر، اسی تے کہن والے ہاں ذرا ویکھتے صحیح نا میرے امام علی مقام بھی موجود نے، جناب حسن مجتبیٰ بھی لین دے اندر موجود نے۔ اس لین دے اندر جناب عبداللہ بن عمر بھی موجود نے۔ اس لین دے اندر سرکار دے اور صحابی بھی موجود نے۔ جناب عمر بن خطاب مال غنیمت تقسیم کر دے پے نے۔ مال غنیمت تقسیم کردیاں آپ دا پتر آ گیا، آپ نے اپنے پتر نو 500 درہم دیتے نے۔ جناب عبداللہ بن عمر نو، جناب عمر نے اپنے پتر عبداللہ نو 500 درہم دیتے نے۔ اس تو بعد علی دا پتر حسن آیا ہے، جناب عمر نے اپنے پتر نو 500 دیتے نے، حسن نو 1000 درہم دیتے نے۔ اس تو بعد جناب حسین آئے نے، انہاں نو بھی 1000 درہم دیتے نے۔ ویکھی آپس دے اندر پیار کتنا کرن والے نے، سرکار دی آل دے نال محبتاں کتنیاں کرن والے نے۔ انہاں نو 1000 اپنے پتر نو 500 تے جناب والا اپنا پتر بولے آئے، بول کے کہندا ہے واہ واہ تسی میرے والد ہو، میں بادشاہ دا پتر ہاں، تسی امیر المؤمنین ہو، میں امیر المؤمنین دا صاحبزادہ ہاں، میں اس حوالے دے نال بھی میرا مقام اونچا ہے بابا۔ اس تو بعد میری عمر بھی زیادہ ہے، میں غزوات دے اندر شریک بھی زیادہ ہونا وا بابا، اس واسطے مینوں بھی زیادہ دینے چاہیے سی، اگر اونا تو زیادہ نہیں بھی دیندے، اونا جتنے تے دے بوا اونا نو 1000 مینوں 500 دیتا جے۔ جناب عمر بن خطاب بولے، آپ نے سارے جندرے کھول دیتے نے، آپ نے محبتاں دے پھل نشاور کیتے نے۔ جناب عمر بن خطاب کہندے نے بچیا جنہ دے نال تو برابری پیا کرنا ہے، تیرا باپ انہاں دے باپ ورگا نہیں، جنہ نال تو برابری پیا کرنا ہے، نہ تیرا باپ انہاں دے باپ ورگا ہے، نہ تیری ماں انہاں دی ماں ورگی ہے، نہ تیری ماں انہاں دی ماں ورگی ہے، نہ تیرے ماموں انہاں دے ماموں ورگے نے، نہ تیریاں خالہ انہاں دیاں خالہ ورگیاں نے، نہ تیری نانی انہاں دی نانی ورگی ہے، نہ تیرا نانا انہاں دے نانے ورگا ہے۔ تو کون ہے؟ تو کون ہے؟ تو تے عمر دا پتر ہے، تے عمر خطاب دا پتر ہے، عمر تے اٹھ چگان لایا، اے تے کملی والے دی نسبت دا صدقہ ہے، جنہیں پڑھ کے بادشاہ بنا چھڑیا ہے، جنہیں بادشاہ بنایا ہے۔ سرکار فرماندے نے پترا جے انہاں جتنا لینی جا اپنا باپ انہاں دے باپ ورگا لے آ، اپنی ماں انہاں دی ماں ورگی لے آ، اپنے مامے انہاں دے مامے ورگے لے آ، اپنیاں خالہ انہاں دیاں خالہ ورگیاں لے آ، اپنیاں پھوپھیاں انہاں دی پھوپھا ورگی لے آ، اپنی نانی انہاں دی نانی ورگی لے آ، اپنا نانا انہاں دے نانے ورگے لے آ، نہ تیرے رشتہ دار انہاں ورگے نے، نہ تو آپ نہ ورگائیں ہے جی۔ پھر فجر دی نماز دا ویلا ہے، جناب عمر بن خطاب نے عشاء تک مال غنیمت تقسیم کیتا۔ تقسیم کرن تو بعد نا اس مال غنیمت دے اندر ایک بادشاہزادی بھی آئی سی، جڑی بادشاہ دی بیٹی آئی مال غنیمت دے اندر قید ہو کے آ گئی۔ جناب عمر بن خطاب نے سارا مال غنیمت تقسیم کیتا تے جدو اس بی بی دی اس عورت دی واری آئی نا، آپ کہندے نے اس عورت دا فیصلہ میں صبح کراں گا۔ فیصلہ کی کراں گا کہ اے بادشاہ دی دھی ہے تے اے دا نکاح میں بادشاہ دے پتر نال کراں گا۔ سبحان اللہ تو کہیے نا، محبت سے فرمائیے سبحان اللہ۔ صبح دا ویلا ہویا، رات نو ہی جناب عمر بن خطاب دے پتر عبداللہ نو لوگ مبارک دین لگ پے کہ عبداللہ تینوں مبارک ہوئے، کل تیری شادی ہے، کل تیرا نکاح ہے تے بادشاہ دی دھی نال تیرا نکاح ہونا ہے، تینوں مبارک۔ تے عبداللہ بن عمر بھی اندروں خوش، یقیناً کہ میں ہی بادشاہ دا پتر ہاں، میں امیر المؤمنین دا صاحبزادہ، میرے نال نکاح ہوئے گا۔ صبح دا ویلا فجر دی نماز دا وقت ہے، جناب عمر بن خطاب نے فجر دی نماز پڑھائی تے میں کہنا صدقے جاواں جنہ پیچھے پڑھی مصلی رسول ہے تے امام عمر بن خطاب ہے۔ میں کہ آج کسے دربار تے کوئی امام لگ جائے، کسی مزار تے کوئی امام لگ جائے، آندا ہے میرا مصلی برکتاں لے، مہا کیوں اتنے سید زادے نمازاں پڑھاندے رہنے،
اتنے مفتی صاحب نمازاں پڑھاندے رہے نے وہ جلیا عمر دے بارے بولن لگیا سوچیا کر عمر اس مسلے تے ہی امام ہے جس مسلے تے اللہ دے رسول آپ کھڑو کے نمازاں پڑھاندے رہے کملی والے آپ نمازاں پڑھاندے رہے نے جناب عمر بن خطاب نے فجر پڑھائی فجر پڑھان تو بعد ہوں عمر عبداللہ بن عمر بالکل تیار نے ہیں جی میں اپنے تصور دے اندر اپنے لفظاں دے اندر اپنی تیاری کر کے آئے نے کہ آج میرا نکاح ہے بالکل نکاح ہونے لگا ہے جناب عمر بن خطاب نے فجر دی نماز پڑھائی ہے نماز پڑھا کے اپنا چہرہ مبارک مقتدیاں ول کیتا ہے مقتدیاں ول کر کے جناب عمر دیاں نگاہاں کسے نو ڈھونڈدیاں پیاں نے کدی ادھروں تکدے نے کدی ادھروں تکدے نے میں اپنے لفظاں دے اندر کہنا عبداللہ بن عمر اینج کر کے اگے منہ کردے نے اگے آندے نے آپ دا تصور ہے میرے بابا مینوں ڈھونڈدے پے نے آپ کہندے نے لوگو مینوں دسو تے صحیح نا بادشاہ دا پتر کتھے وے مینوں دسو نا شہزادہ کتھے وے لوگ کہندے نے حضور ہے شہزادہ موجود ہے اے عبداللہ موجود ہے کملی والے دے غلام جناب عمر بن خطاب کہندے نے لوگو اوے نہیں اے شہزادہ نہیں اے تے غلام زادہ ہے دسو علی دا پتر حسین کتھے وے علی دا پتر حسین کتے وے سرکار عبداللہ عرض کر دینے سونیا بادشاہ تسی توڑا پتر میں حسین کیویں بادشاہ ہے جناب عمر بن خطاب نے بھی میرا وجدان کہندا ہے لفظ انہاں دے اپنے جملے انہاں دے اپنے میرا وجدان کہندا ہے انہاں بھی ایو کیا ہونا ہے تو نہیں اوتھے پہنچ سکدا میرے مصطفیٰ دی نسل دا ہر فرد نور ہے انہاں دا خون کملی والے دا خون ہے زہرا دے بابا جان دا خون ہے انہاں بھی ایو کیا ہونا ہے تیری نسل پاک میں ہے بچہ بچہ دل کرے تے کہو تیری نسل پاک میں ہے بچہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ پھر یاد رکھنا جدو جناب سیدہ شہربانو سلام اللہ علیہ آپ دیاں شانہ بیان کرو نا تے مشورہ نال نکاح پڑھان والے دی بھی گل کیتا کرو ہیں جی نال تحفہ دین والے دی بھی گل کیتا کرو انہاں دیاں بھی گلاں کیتیاں کرو